الحمد لمن هو أولى بالحمد والثناء ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم الآية أو كما قال النبي صلى الله عليه وسلم القرآن حجة لك أو عليك سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. دوستو، بزرگو، معاذ مخلص موحد ساتھیو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. انسان اگر اپنی انسانیت کو چا سمجھے تا اس تو ود کے ہور عزت مقام والی کوئی مخلوق کوئی نہیں. انسان جس وقت انسانیت چو نکلدا ہے وت اس تو گھٹیا بھی ہور کوئی نہیں. عزت مقام تے رتبے دے اعتبار نال اس تو ود کے ہور کوئی نہیں. تو اگر اے اپنی انسانیت کو چا بھلاوے تا اس تو گھٹیا ہور مخلوق کوئی نہیں. اس گالو تسا سن دے پہ آوے میرے استاد بھی ہیں تے برادر بھی ہیں اور ساڑی دوستی بھی بڑی بھراما تو بھی زیادی ہے. اللہ خوش رکھے انہوں کو، اللہ علم و عمل مزید ترقی دا نزول فرماوے. میرے اپنے گلے دا بڑا ہی مسئلہ، حالانکہ میں واللہ باللہ مسجد ہی بیٹھا صرف انہاں دی شوق لائے کے آیا بے انہاں نال باساں راتی انہاں نال لازا گپ مارساں چلو پروگرام انہاں کل کروا کے انسا سویرے جمعہ میں پڑھا لیسا. گالے بندہ ہر نال سنگت تروڑ دے وے تا گزارا چل ویسی، ہر نال
صحبت ختم ہو جاوے دنیا دی زندگی نبھ ویسی، لیکن دو جگہ ایسیا ہے نا دو اگر بندہ انہاں دو چو ایک نال رکھے تے ایک نال تروڑے تا سوائے ذلت دے کچھ بھی نہیں ملدی۔ ایک بندہ اللہ دے نال لئی ہوئی اپنی محبت تے پیار دا امید علی جیری رسیے ایکو ختم نہ کرے۔ دوجا اللہ دے رسول محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال جیرا ایدہ جذبہ ہے عشق رسول دا ایکو بھی مٹا نہ دے وے۔ اے اگر دو قائم رکھے چا دو انہ پہلوਆਂ کو مضبوط چا تھا میں تب بے شک سارا جہان رس ونجے خیر ہے، اے بندہ اجڑ سی نہیں۔ تو اگر سارے جہان دے لوگ عزت کرن لگ ونجن تے تلیاں تے چاویں تے محبت تے پیار دا اظہار شروع کر دے تے اپنے ہتھاں نال گھیو تے مکھن تے کھیر پلاون تے کھواون لگ جاویں، اگر انہاں دوچو ایک نال بھی رسی تروڑ چھوڑی اس تک کدی بھی اے ترسی نہیں، ہمیشہ اڑدا رہے ویسے۔ اس گالو اللہ رب العزت فرمائے میرا پیغمبر اے جتنے بھی بھولے رہ گئے ہون تک خطاواں کریں دے رہ گئے غلطیاں کریں دے رہ گئے، کوئی گل نہیں، انہاں کو آنکھ وط بھی بھانڈے تا میرے ہی وے نا، بڑھایا تا میں بھی آنا تو کو ہیں تے پیدائش لوگ اللہ رب العزت قرآن مقدس ایک جگہ تے آکھے ہے لوگ نے دن نا مثال چھاتے چڑھنا ہوئے تا پوڑی رکھڑی چاہی دیئے دو ڈی ایس پی کو ملنا ہوئے تا چپڑاسی دی ضرورت ہے، کہیں وڈے مار تے چودھری کو ملنا ہوئے تا پہلے ہوندے چوکیدار دے گو تھوڑا نیواں ہونا پوندا ہے تے مثال دے وہاں لگیں دو خدا ایڈی اچھی ذات ہے دو کو ملنا ہوئے تا کوئی نہ کوئی نال وسیلہ بھی۔ اللہ فرمائے وسیلے مثالاں بعد ہی دے میں پہلے تو اپنا پوچھ چھوڑ سنبھال، تو پہلے اپنے آپ کو تا ویکھ تو تیری پیدائش کتھوں ہوئی ہے، اگر تو اپنی پیدائش کو چا دیکھے ہاں تا تے کو سمجھ لگ ونجے ہاں تو میں اللہ کون ہاں، تے کو پتہ لگ جاوے ہاں تیری پیدائش تا ایک گندے قطرے دے ٹیمبے تو میں تیری پیدائش رکھی ہے، ایک پانی والے گندے ٹیمبے دے نکتے تے کھڑ کے میں تا انسان کو بڑھایا ہے، اسی گندے قطرے پانی والے کو میں خون چینج کیتا ہے اور اسی کو خون چینج کر کے وقت میں اندھا لوتھڑا تیار کیتا ہے، وقت میں تیار کر کے وقت میں ہڈیاں بنائیاں ہیں، ہڈیاں بنا کے وقت میں اتے گوشت چڑھائے ہیں، گوشت چڑھا کے وقت پورے چام سمیت بنا کے تیرا آلہ پیمانے لا کے ہر عضو برابر سجا کے تے کو ٹھمکا کے سونا بنا کے انسان صدوا کے تے کو اتنا سونا بڑھائے میں تو ساری مخلوق کو پچھے کھڑائے میں ملائکہ جھنیاں کو بھی میں آکے خبردار میں انسان تیار کرے دا بیا تے جدا اے تیار ہو جاوے وات تسا دیکھنا شیکڑا نہیں پیچھے تسا فوراً سجدے جکھیر وجڑا ہے تے اے سجدہ تعظیمی ہو بڑھائے عبادتی سجدہ تا خدا تو سوا کسی کو جائز ہے بھی کوئی دا جدا اے کام ہویا سارے ملائکہ سجدے دے اندر پائے گئے تے ایک کو ابلیس اکڑ کھڑا، اللہ پر فرمایا خیر تھے دیکھو تو میں حکم دیتا ہے بھئی تو سجدہ کر، تو کیوں اکڑے آکھا لگے اللہ صحیح ہے میں کو اس تو بہتر بڑھائے، یہ کو مٹی جو بڑھائے میں کو آگی جو بڑھائے، یہ انصاف تا نہ ہویا آگتا ایج بڑھ دا بھئی اس کو آکھیا میں کو سجدہ کرے کہ الٹا میں اس کو سجدہ کر، اللہ فرمایا ٹھیک ہے فاخروج دفع ہوا نکل بھائی اور گالی کوئی نہیں، کیونکہ جدہ میں حکم دیتے تھا تے کو اپنی شخصیت نہیں ویکھنی چاہیے دی، جدہ میں حکم دیتے تے کو اپنے وجود دے مادے نہیں ویکھنے چاہیے دے ہے، جدہ میں تے کو حکم دیتا ہے تے کو نہیں دیکھنا چاہیے دا تو میں ڈاڈا یا اے ڈاڈا اصل تا حکم آلے دا حکم دیکھنا چاہیے دے دو اے حکم کس چیز دا پیا کردہ ہے میں کو جدہ میں تے کو حکم کیتے دو تو میرا سجدہ کر تو اکڑ گئی ہے لہذا ہمیشہ واسطے لانتا دے ماہ ہے تو
اس لیے یہ بندے دی شخصیت کو ویکھنا ہے، لیکن ان دے حکم کو ویکھ کہ یہ جرا حکم کردہ پایا کیا واقعی شریعت دے مطابق ہے یا شریعت تو ہٹ کے۔ آج ساری دنیا چو زیادی جری ہلاکت دا سبب آ بنے وہ یہ شخصیت پرستی آ کے بنی ہے۔ لوگاں شخصیت کو ویکھیا ہے، انسان کو ویکھیا ہے، لیکن یہ نہیں ویکھیا تو حکم ٹھیک ہے یا غلط ہے، یہ اس نہیں ویکھیا تو یہ گل چنگی ہے یا یہ گل ماندی ماڑی ہے، یہ نہیں ویکھیا تو جیری گل پیا کر دے خدا کو پسند بھی ہے یا کوئی نہ، یہ نہیں ویکھیا تو جیری گل پیا کر دے واقعی رسول دے دسے ہوئے طریقے دے مطابق بھی ہے یا کوئی نہ، نہیں صرف جدا انسانیت کو اگے آ کے کھڑا کیتا ہے سو، خدا دے حکم کو پیچھے ہٹایا ہے سو، یہ جدا خدا دے حکم دے مد مقابل اپنے ملہ تے پیر دی گل منی ہے سو، اس وقت اللہ فرمائے انہا اپنے ملہ تے پیر کو رب بڑھائے، میں کو خدا ہی نہیں منا۔ قرآن جا کہنا اللہ کہ میں کو رب کیا دن اپنے پیران تے مولیاں کو رب بڑھایا ہوئے نے۔ صحابہ پوچھے یا رسول اللہ صدقی نے دور کفر چی انہوں کو رب نہیں بنایا، تے اللہ رب العزت کیویں آدھے تو رب بنائے؟ فرمایا چاہیے لساؤ ایک پاسو حکم خدا دا ایک پاسو ملہ صاحب دا آوے دا، ایک طرف کو حکم خدا دا ایک طرف کو پیر صاحب دا حکم آدھا، تو سکیندی منے دیا وے۔ فرمایا کہ یہ تو ہوئے لے استاد تے پیر تے مولوی صاحب دی منے دیا، فرمایا خدا دے مقابلے جگال مننا پیر دی تے استاد دی یو تو کو رب بڑا بڑا ہے۔ اس گل اللہ فرمایا کہ ٹھیک ہے جتنے خطاوہ ہو گئے خطاوہ انسانہ کو ہو دیا ہے، لیکن انہاں کو آکھو میرا پیغمبر کہ اگر جتنے بھی غلطیاں کہتی ودے ہو نا تا آج آؤ سچے دل نال معافی تو سا منگو ویندے تے میں سارے گناہ توڑے معاف کرے سوے دا، تے واہ ویک اللہ دی محبت بھی کہ انسان دنیا تے ڈا غلطیاں کرے نا تا ڈا دفعہ معافیاں منگنیاں پو دیا، اے فلاں غلطی دی معافی، اے فلاں غلطی دی معافی، اے فلاں غلطی دی معافی، لیکن نہیں جیرے اللہ کو لو تو معافی مانگ 100 سال گناہ کریندہ رہ گئے، ہر قسم دا گناہ کریندہ رہ گئے، ہر قسم دی غلطی کریندہ رہ گئے، تائیں فیلن بھی غلطی کیتی ہے قولن بھی غلطی کیتی ہے، اور تو ہر لحاظ نال غلطیاں کریندہ رہے تے مختلف کر کے کریندہ رہ گئے، تو اگر ایک دفعہ اپنے برتن پیٹ دی دل لالے کو اللہ دے کو صدہ چکر تے اپنے تدلی ہو کہ معافی تو چمانگتا میرا اللہ دے میں وقت بھی معاف کر دے سا۔ اس گلو اللہ رب العزت فرمائے قول میرا پیغمبر دے سادینا لوگوں کو یا عبادی الذین اسرفوا علی انفسہم، اوہ میرے بندیو جیرے تساں زیادتیاں کرے دے رہے گئے ہو تے زیادتیاں کہندے تے کیتی لے ساڑا نقصان نہیں اپنا نقصان کرے دے رہے گئے ہو، اے تساں اپنے نال زیادتی کیتی میرے نال شریک کیتے نے تا اپنے نال زیادتی کیتی نے، میریاں صفتاں چاہ کے غیرہ کو دیتی نے تا اپنے نال زیادتیاں کیتی نے، اگر ماہ رمضان آئے روزے نہیں رکھے تا اپنے نال زیادتیاں کیتی نے، نماز دا وقت ہو گئے نمازاں نہیں پڑھیاں تا اپنے نال زیادتیاں کیتی نے، اگر چوریاں کیتی نے تا اپنے نال زیادتیاں کیتی نے، زنا کیتی نے تا اپنے نال زیادتیاں کیتی نے، غیبتاں کرے دے رہ گئے ہو تو اپنے نال زیادتیاں کریں دے رہ گئے ہو، ڈکیٹیاں مریں دے رہ گئے ہو تو اپنے نال زیادتیاں کریں دے گئے ہو، اگر حقوق کھان دے رہ گئے وے غیران دا تا اپنے نال زیادتیاں کریں دے رہ گئے ہو، بننے ڈوچاں دے بھنے دے رہ گئے ہو تو اپنے نال زیادتیاں کریں دے رہ گئے ہو، حق تلفیاں کریں دے رہ گئے ہو تو اپنے نال زیادتیاں کریں دے رہ گئے ہو، سادہ تا کچھ نہیں ونجایا جو
جو کچھ کرے دے رہ گئے ہو اپنا نقصان کرے دے رہ گئے ہو میرا اللہ آج بھی پیا دے انہا میرے بندیاں کو دسا دے ہو میرے بندے ہو متا تو سکی تھی مغالتے دا شکار ہو وجائے کہ ہوڑتا 100 سال دی عمرہ گزاری بیٹھے ہیں ڈاڑیاں ساڑیاں چٹیاں ہو گئے ہوڑتا 100 سال دی عمر گزاری بیٹھی ہیں سر ساڑے چٹے ہو گئے ہڈیاں ساڑیاں جواب دے گئے ہوڑتا سا غلطیاں کر کے ہوڑا سا کے کری میرا پیغمبر انہا کو دسا دے ٹھیک ہے غلطیاں کرے دے رہ گیا تو میرا اللہ پیا دینے لا تقنطو من رحمت اللہ میری رحمت تو نہ امید نہ ہوئے میری رحمت تو پیچھے نہ بیٹھا ہے میرے نال رحمتہ دیا امیدہ رکھ دیا ہوئے ٹھیک ہے 100 سال دے بعد آ گیا وطوی سویرے دا پھٹا ہویا تے شامی گارا ونجے او کو پھٹا ہویا کوئی نہیں آندہ ہوندہ وطوی دنیا دی صدقے چاہ کے اپنے آپ کو سنبھال گنو تا خیر صلی ہے تو اڈے دلہ دے اندر تا وہاں ماندہ ہے اساں بڑھڑے ہو گئے لیکن میں وطوی فخر تے ناز کرے نا تو میرا بندہ ہو کہ میرے کولو آج دیا کھڑا کرے اس گلو میرے بندے ہو غلطی ہو بھی ونجے تا غلطی دے ہوتے ڈٹ نہ وجائے غلطی دے ہوتے پکے نہ ہوئے غلطی کرنا لے تا پیغمبران دے پتران بھی غلطیاں کیتی ہیں غلطیاں کرنا لے تا یعقوب علیہ السلام دے پتران بھی غلطیاں کیتی ہیں غلطیاں کرنا لے تا پیغمبران دے پتران بھی غلطیاں کر چھوڑی ہیں سکے پیو کو روما وردہ سبب بھی بان گئے ہیں یوسف کو پیو کو لو جدا کرن دا بھی سبب بان گئے ہیں 40 سال تک پتران دی غلطی دی وجہ تو پیو روندہ رہ گئے رو رو کے آنسو ہاں کے اکھیاں دے اے بنیاں بھی دے بیٹھائے پیا لیکن واتوی انسان ہوندہ ہے باہمیں 100 سال بھی غلطیاں کرے در جاوے اپنی غلطی کو غلطی چا تسلیم کرے تا واتوی ایو جیا انسان اجڑدہ کوئی نہیں ہوندہ 40 سال تک یوسف دا پیو روندہ تا رہ گئے یوسف ہی نکھڑدہ تا رہ گئے معصوم کو کنوائیں تا سٹ چھوڑانے منڈیاں چو وکدہ تا رہ گئے اوہ غیران دے گھارے چو پلدہ تا رہ گئے باہمیں لکھاں سہولتا بھی کیوں نہ ہوئے باہمیں مکھان تے کیوں بھی اگلے کھواوان لے کیوں نہ ہوئے لیکن جیری پیو تے ماں دی محبت ہوندی ہو غیران کولو نہیں مل سکتی ہوندی جیری پیو تے ماں دی شفقت تے محبت تے پیار دا درس تے ہاتھ تے رحمت ہوندی او باہمیں لکھاں اگلے شاید بھی گھلا کے پلے دے رہ جاوے نو نہیں مل سکتے ہوندے اگے کندھاں تے چاہ کے چھوٹے بھی کھوے دے رہ جاوے مالیاں لولیاں نہیں بھول دیا ہوندیاں اس گالوں باویں جتنیاں بھی محبتہ تے پیار دنیا کرے دی رہ جاوے آخر وقت بھی پیو کھولو جدا تا ضرور کر چھوڑانے پیا وقت بھی خیرہ کھولو پلدہ تا ضرور رہ گئے ایک تا سیوسو معصومہ اسا کنویں چوی سٹوایا وقت منڈیاں چ بھی وکوایا وقت گھراں دے وچ بھی پلوایا وقت دی جان دے اوتے حملے بھی تھین دے رہ گئے او کو گناہ دیاں دعوتاں بھی مل دیاں رہ گئے لیکن وقت بھی آدھا اللہ تو نہ بچاویں تا ہور بچاوان اللہ کوئی رہے اساں تو کٹ کے وقت جہلا چی سٹوایا جہلا دیاں سلاخ بھی رکھویں دے رہ گئے وقت اوتے کئی سال جہلا چ بھی رکھوائے سے وقت کٹھوا کے تخت تے بھی بلا ایسے ایک وقت تو آیا ہی ولا انہا پیو ماں کو یوسف ملوائے سے ایک وقت تو آئے اوے بھرا جرے غلطی کی تیا سے مافیا بھی اگو مگوائے سے مسئلہ بھی دنیا اللہ کو سمجھائے سے جن دے واسطے کنواں کھٹے سو ٹھاسو تو سا ٹھاسو تو سا کہتی سو آپ ٹھاسو آپڑا نقصان کرے سو اس گالوں دیکھو کتنیاں تکیتیاں واتوی اوہ یوسف دا دروازہ وانج کے چلے واتوی آدھے کھڑیاں یوسف کھوٹے ٹکے گھدی ودیاں گھر ساڑا ماڑا ہو چکے ابا ساڑا بڑھڑا ہو چکے گھر لے دے ہون ذرا روٹی دیاں تنگیاں ہو گئے
دن 80 بندے دی روٹی پکدی ہوندی ہے ایک ٹائم دی یوسف علیہ السلام دے پیو ایوب یعقوب علیہ السلام دے گھر دے اندر اس گلوں مہربانی کر اے ٹکے بھی لے لے تے ساڈے اوتے صدقہ بھی کر چھوڑ جڑے گلاں ہویاں اساں یوسف کو یوسف ہن چپ راون دی جا کھوئے اور چپ راون دی جا کوئی لے انہاں کو دس جا دو دسو دو یوسف نال کے تان لے اوہ لے آکھا لگے لگدائی وے کی تھئی یوسف تا تو کوئی لے آکھا لگا ہاں میں یوسف آن پیا اے میرا بیرا بن یمین پیا اس گالوں آکھا لگے یوسف ساڑے کولو غلطی ہو گئی بھی غلطی ہو گئی ہے ساڑے کول یوسف ساڑیاں غلطیاں والا نہ پیا دیکھیں سگو معاف چکار تے یوسف بھی اور رحمت کران اللہ پیغمبر دعا اعلیٰ درجے دا ولی دعا کیونکہ پیغمبر نبوت دے ملن تو پہلے بھی اعلیٰ درجے دا ولی ہوندا ہے یوسف انج نہیں آکھا تو نہیں میں تو بدلے ضرور گرسا نہیں او ٹھیک ہے میں معافیاں کر چھوڑے اللہ رب العزت حکم دیتا یوسف اے دے اپنا کرتا بھیراواں کو تے ہن پیو تے دے ڈاڈا دکھا ہو وڈے دکھ ہوئے ہن جھلیا تا بن یمین لیکن زخم پرانے یاد یوسف والے بیٹھا کریندا ہے پیا تے آدھائی بیٹھے ہو میرے پترو اگر ہو میرے دوترے ہو تے پوترے ہو اگر اینج نہ آکھو دو اج ڈاڈا تواڈا کملیاں سیاںیاں گلاں بیٹھا کریندے تا اللہ دی قسم ہے اج میں کو خوشبو پرانیاں یوسف والیاں پیاں دی آکھا لگے دادا کتھو گلاں بیٹھا کریں دے یوسف تک کڈن دا ٹور گئے نہیں آدھے بیٹھے پترو جیری میں جاندہ ہوں تو سانی وے جان دے اصل گل ہے پترو اللہ دی رحمت نہ امید نہ پایا ہے تے جیرا بندہ اللہ دی رحمت نہ امید نہ ہوئے اتھے باویں 40 سال دی عمرہ بھی گزر جاوے تاں بھی اللہ رٹھے بھی منا دے اتھے بھولے ہوئے بھی ملا دیندہ ہے اتھاں اجڑے ہوئے گھر بھی اللہ آباد کر دیندہ ہے اس گلوں میرا پیغمبر انہاں کو آگ لا تقنطو من رحمت اللہ لوگو اللہ دی رحمت نہ امید نہ ہو اے جو کچھ بھی اللہ رب العزت دا دیتا ہوئے ساریاں رحمتائیں نے ہو لوگو اولاد دیتی ہے تاں بھی ہوندیاں رحمتائیں پائیاں مال دیتی ہے تاں بھی ہوندیاں رحمتائیں صحت دیتی ہے تاں بھی ہوندی رحمت ہے اور خوشیاں دیتی ہے تاں بھی رحمت ہے دو بہشت بھی جیسی تاں یا اپنیاں رحمتاں نال بھی جیسی ورنہ ساڑے عمال اتنے کتھوں دو اساں بہشت دا مول بھر سنگی اس گالوں اللہ دی رحمت تو نا امید نہ ہوئے ٹھیک ہے ماہ رمضان دا آخری اشرا آگئی 2 اشرے تے گزار چھوڑے نا لیکن ہون تک ٹس تو مس نہیں ہویا ہون تک تے روزے دے قریب گیا ہی کوئی لے ہون تک تو نماز دے نیڑے لگا بھی کوئی لے ہون تک تو تلاوتاں دے نیڑے لگا ہی کوئی لے لیکن آج بھی اپنے سچے دل نال توبہ چکر معافیاں تو چمنگتا سارے گناہ معاف ہوئے سنی اس گالوں اللہ دیا رحمتاں تو نہ امید نہ ہو اللہ دیا رحمتاں تو بسن نہ ہو جتنی بھی دنیا اللہ دے دروازے کو چھوڑ چکی ہے ان دا سبب ہی ہوئے دو اللہ دی رحمت نہ امید ہو چکی ہے قبراں پوجین تے قبراں اللہ کو صدے نے تاں صد ماری نے دو اللہ دی رحمت نہ امید ہوئے ودے تو اگر کوئی تویزیاں دے دروازے تے گئے تاں گئے دو اللہ دی رحمت نہ امید ہوئے ودے اگر کہیں قبراں کو پوجیے تاں پوجیے حالانکہ جرہ دنیا تو ٹر جاوے اللہ دا قرآن تا دے ما یملکون من کتمیر اور لوگو تا ایک چھلکے دا مالک ہوئے لے تے جیرا چھلکے دا مالک نہ ہوئے تو ان دے نال امیداں لاویں تود تیرے نال دا کتھے لبی جیرا سرے دا بھی مالک نہیں اپنے کفن دا ہی مالک نہیں تے تو امیدہ ہوں دے نال لئی کھڑا ہوئے تو میرا مشکلہ اے حل کرے سی اے میرے گھرہ کو اے آباد کر سی
میرے نفع نقصان دا اے مالک ہے تو ود دس وت انسان تا نہ ریا نا انسان کو سمجھے آ تا ساری مخلوق تو افضل جیرے تو تلویں درجے چاہے وت اللہ کیا کہ اولائکا کالانعام بل ہم اضل ایہو جیاں بندہ جرا اللہ کولو نا امید ہو جاوے قبراں نال تا امیداں رکھیاں انس مزاراں نال تا امیداں رکھیاں انس تویزاں نال تا امیداں رکھیاں انس غیراں نال تا امیداں رکھیاں انس پیراں نال تا امیداں رکھیاں انس وہ قبراں دیاں تا قبراں دے پانیاں نال تا امیداں رکھی رہ گئے لیکن اللہ نال امید جدا تروڑیے صلی اللہ دا قرآن کیا دے اولائکا کالانعام اے ہن جانور ان پہ اللہ فرمائے نہیں بل ہن راوان دیو اے جانوراں کو جانور بنائے تا میں بنائے اگر جانوراں کو جانور پیدا کیتے تا میں کیتا ہے اگر کتیوں کو کتا بنائے تا میں بنائے اے خنزیراں کو خنزیر بنائے تا میں بنائے شیراں تے چیتاں کو شیر تے چیتا بنائے تا میں بنائے ہٹ ونجو ہن تشبیہ تے جانور نال نہ دیو بل ہم اضل بلکہ انہاں تو بھی گیا گزرا ہے کہ وہ دعان سکھے کتے کو بھی سکھاوے چا مالک شرطاں دے نال کہ خبردار کتے میں سکھے دا تا پیاں تے کو شکار واسطے شرطاں نال چا سکھاوے تے انہاں شرطاں دے وچوں اس وقت تک کتا شکار نہ کھیدے جب تک مالک نہ بھجاوے کتے کو سکھائے کتا نال بیٹھے خرگوش سامنے نکلے کتا نال بیٹھے ہے ہرن سامنے نکلے لیکن مالک بھی نال کھڑے ہے لیکن کتا انتے بھی وید ہے تے مالک دو بھی وید ہے اٹھی کے نہیں پیا ویندا اے پہلی شرط کتے دی تے جداں کتا چھوڑن لگے وت کتے کو تھاپڑا مارے شاباس و شکار پیا ویندا اے وی وت کتا بھج وگے شکار وال تے جداں کتا چھوڑن لگے وت یاد رکھیں تکبیر تو چپڑے تے رات اتھے پائیوں دے حسن تکبیر تو چپڑے کتے کو حقل دے میں شکار وال جدہ بھاج ونجے تے وات کتے دیاں سکلائیاں جو ویندہ پیاوے تے حقل دے میں تا واپس مالک دی حقل تے ہٹاوے جدہ ویندہ ہی پیاوے شکار بھی نپ گنے کتا او شکار کو کھاوے نہیں اپنے پنجج دبائی بیٹھا ہوئے کھاوے نہیں چاہ کے مالک دے ہاتھی چڑے وے یا مالک واسطے روکی بیٹھا ہوئے آپ نہ کھاوے تا او مسلمان آئی کتے دی بھی کھا لئے کا ہائی تا کتا اگر برتنی چا لک چا مارے آتا ترائے دفعہ چا دومیں آتا تاں برتن پاک درجے داؤں دا تاں کامل درجے دا صاف ستران دا ہی کہ او کتا ہے جیرا وانج کے نہ پیندہ پائے تے اللہ فرمان دے کھا چا تو کھا چاویک تا صحیح ہے تا کتا لیکن تعلیم دو تیری حاصل کی دیس اصلی مالک کتے دا میں حامی تو مجازی مالک کیوں دا او مجازی مالک دا اتنا فرما بردار ہے کہ جب تک تو حقل نہیں دیندہ اس وقت تک شکار دو نہیں ملدا او کتا ہو کے بھی تائیں مالک دا اتنا فرما بردار ہے تو انسانوں کے میں کتاباں تیری وال بھیجیل پیغمبر بھیجے دا رہ گیا علماء حقہ بھی بھیجے دا رہ گیا لیکن تائیں میں اللہ کو چھوڑ کے غیرہ کو صدے دا رہ گئے میں پچھو ہر کلاس حد بھی برے دا رہ گیا میں پچھے آوازہ بھی دے دا رہ گیا بھولیا کملیا انسانا جنہ دے دروازہ تے ویندہ پائے انہ دے تا اپنے رون دے سمگائن پائے جنہ دے دروازہ تے ویندہ پائے او تا بچارے آپ بھوک دی وجہ تو ترسان دے تے رون دے رائے ویلے میں سدیندہ تو وط بھی نہیں پیا موڑدا او اے کتا تیرا تیری حقل تے آکے پیچھے واپس آٹھان لے معلوم ہویا جدہ اللہ دے دروازے کو بندہ چھوڑ دے وے جدہ انسان اپنی انسانیت کو نہ سمجھے توت کتے تو بھی بھیڑا ہوئے آئے ہائی تا لٹ کتا لیکن سوکھ گئے تو ہون لکھ کتا بان گئے آئی تا پہلے لٹ دا
لیکن جیرے مسلمانوں کو تعلیم دیتی ہون لٹ رہی کوئی نہیں، لیکن تیرے تا میں خمیرے دے اندر بھی توحید رکھی، تیری تا پوشتی چی میں توحید رکھی ہے، تیرے تا میدے چی میں توحید رکھی ہے، تیرے تا بیج چی میں توحید رکھی ہے، کہ کوئی تھوڑا ہی کیتے کو آکے ذرا نظرہ چا مرواوے، ذرا ویک تا صحیح اسمان وال، ویک تا صحیح زمین وال، ویک تا صحیح درختان وال، ویک تا صحیح اسمان وال، بار بار نظرہ ہوتے درا کوئی دکھا خامی اسمان دے اندر کوئی دراڑ پیدا ہوئی ہو، وقت تھک ونجے تا وقت ذرا صحیح جگڑ، وقت ہٹ کے اتے نظر چاہ ذرا وکھا کوئی سراخ نظر آندہ ہوئے، وقت تھک ونجی نظر تا وقت صحیح چکڑ، وقت اتے نظر چاہ کے ذرا ویک متتے کو کتہیں پھٹن نظر پہ آندہ ہوئے، کتہیں کلور لگا ہویا نظر پہ آندہ ہوئے، کتہیں اچ جھک نظر پہ آندہ ہوئے، اور اتنا غوری کریا چاہ تتے کو پہچان ہو جاوے کہ میں اللہ کا ہونا، لیکن تائیں پہچان نہیں کی تھی، دنیا وال توے دار آئے گئے لیکن اتے وال نظر تے نہیں کی تھی، اس گالوں ٹھیک ہے غلطیاں کریں دار آئے گئے، ٹھیک ہے نقصان کریں دار آئے گئے، میرا اللہ پیاد اللہ تکنا تو میر رحمت اللہ، ہون بھی اللہ دی رحمت نہ امید نہ ہو، معافیاں تو منگدہ مانتے گناہ سا معاف کرے سوئے، اور کہہ رہا انسان ہے جرا کہ میں تا معصوم ہاں، صرف معصوم ہے تا پیغمبران دی ذات ہے، پیغمبر معصوم ہوندن جنہ کل گناہ سرزد ہو سکتا نہیں، اس گالو تو قرآن کئی مقام تو سا دیکھ سو زامدہ لفظ بولا گئی پیغمبر واسطے بھی، حالانکہ پیغمبر تا معصوم ہوندے اس کو تو گناہ ہوتا ہی نہیں، کہ او کہ آلہ جیرا بندہ اچھا ہوئے، جیرا کام ہوندی شان دے لائق نہ ہوئے کر رہے چاہتا کو گناہ نال تعبیر کی تاویدارات ہے، او کو زم نال تعبیر کرتا ہے، اس گالو مسلمانوں خیال رکھا ہے، اللہ دی رحمت و بزان نہ پہ ہوئے امیداں نہ پہ ترڑائے اللہ دے نال امیداں ترٹ گئیاں، تے انج سمجھو کشتی تواری ڈوب گئی، انج سمجھائے تو سان لٹیج گئے ہو، انج سمجھائے تو سان غرق ہو گئے ہو، تو سی مر گئے ہو، ذلیل و خوار ہو گئے ہو، اس گلو خیال رکھا ہے پتران دی ضرورت بھی ہونے تا امید اللہ نال لوائے، عزت بھی ضرورت ہونے تا امیداں اللہ نال لوائے، اگر مالی جانی کوئی چیزاں بھی ضرورت پہ جاوے اللہ نال امید نہ توڑا ہے، امیداں اللہ نال چرکا ہے، تے اللہ دی قسم دنیا دے ظالم سارے کٹھے ہو جاویں تے تو کو مارنا چاہیں تو اللہ نہ مری جانڈے وے تا کوئی مار سکدا کوئی نہیں، کوئی مار ویک تا صحیح موسیٰ کلیم اللہ بھی تہا پیا، اس دور چ موسیٰ علیہ السلام دی پیدائش ہوئی، جدہ فرعون آڈر کیتا تو جیرا بھی بنی اسرائیل چ بچہ پیدا ہوئے چھری پھیر دے ہوں دی کنی دے ہوتے، کلی دے ہوتے چھری چا پھیرو سو، موسیٰ علیہ السلامی اس دور چ پیدا ہویا ہے، اللہ فرمان دے اسا موسیٰ علیہ السلام دی ماں دے دل جلام چپاتا، او موسیٰ دی ماں ڈرے نہ پئی، تو انج کر جیرے لال تیرا جم گئی ہے، رج رج کے دودھ پلے دی رہے والے، تے نالک نال صندوق بھی تیار کر کے رکھ لکڑ دی، جدہ سنے کہ جدہ کو مشک پائے گئے کہ نو خطرہ محسوس ہوئی تائیں لال کو دودھ درجہ آکے صندوق اچ پوا پا کے وہ تو پھٹی بھی بند کر چھوڑیں، تے دھی دے سر تے چوا کے دریا دے حوالے تو کر چھوڑیں، سادہ تیرا وعدہ ہو گیا تو ایو پوتر تے کو واپس ضرور رسانسا، لیکن اے بھی گلے تو ایک دریا چا سٹے جا وطا سان جانوں تے ساڑے کم جانے نگے، ویکو ہی کے بچیں دی پئیے تو قتل نہ کرنا، ایک معصوم کو اپنے ہتھا نال دریا دے وچ پئی سٹے دی پئی، تے جدہ وط اوہ جیاں بندہ پیا چہندہ ہے جیرا قتلان دے آڈر جاری کی تے کھڑے فرعون وط اون دے ہاتھی چلا صدور
बंदूक पकड़वेंदा पाए वा तू कोल चवेंदा पाए वा तू कोल घर किन के वंजवेंदा पाए वा तू थई वन के उंदे रिज़्क दे भी बंदोबस्त आप करेंदा पाए वा तू थई वन के सारे उंदे मामलात भी फिट पिया करेंदा वा तू मूसा अपनी मां कोल पिछू भी गिन के आंदा पाए मां भी ते पुत्र भी उथई फिरौन दे घरों पाए पल दिन तरखामा पाए खांदेन पाए इस गलों बंदिया वेख ता सही जिन्ना साडे नाल रहमतां अपने कवि अपनी उम्मीदां कायम च रखियां ना ते जिन्ना नाल असां अपने वादे दायम रखे ना सके नहीं कंड नहीं लगन देंदे होंदे उन्हां ते क्योंकि असल गल संगतां ते सोहबतां उम्मीदां दे उत्ते होंदियां ना जेड़ा बंदा साडे नाल उम्मीद ना त्रोड़े असां कदी को जलील होवण नहीं देंदे इस गल कोई बंदा ये जिहड़ा आखे तो हाँ मैं तो उजड़ गया क्यों उजड़ गया हर एक दा अल्लाह है अपने अल्लाह नाल उम्मीद कायम रख अपने अल्लाह नाल उम्मीद पुख्ता रख तो अगर तेरी उम्मीद अल्लाह नाल कायम हो गई तो ना तू उजड़ से ते ना बर्बाद हो से इस गल अल्लाह फरमाया आख इन्ना को मेरा पैगंबर ला तकनतु मिर रहमतिल्लाह अल्लाह दी रहमत न उम्मीद ना हो इन्नल्लाह यगफिरु ज़ुनूबा जमीआ जितने भी गुनाह कीती वदे हो मेरा अल्लाह पिया दे सारे गुनाह मैं माफ करे सजा लेकिन एक गल करे इन्नहु हुवल गफूरुर रहीम ओ गफूरुर रहीम आसो त छल्ला गुनाह दे भर के आसो त गुनाहां नाल लडीज के कि नौ शिरक दा गुनाह वदे चाहिए सो कि नौ बिदत दा गुनाह वदे चाहिए सो कि नौ हकूकुल्लाह वदे चाहिए सो कोई गुनाह हकूकुल इबाद वदे चाहिए सो लेकिन मेरा प्यार अल्लाह देने इन्नहु हुवल गफूरुर रहीम माफी तुसा मंगाए वेंदे ते गफूर मैं माफ कर देवे सा जेरा बंदा 100 कत्ल भी करके आ वंजे सिर्फ दिल च तड़प रखी वदा होवे माफी दे ते अजा माफी वाले मकाम ते भी ना पिया पहुंचदा होवे सिर्फ उठावे ते मुंह नहीं पिया कीती होवे मौत भी उथई आ जावे रूह भी निकल जावे तो मैं वत भी जेरे भी फैसले करवे ना जमीन को सुगाड़ना पवे तो सुगड़वा भी देना होना फैसले करवावने पवे तो करवा भी देना होना जेरा माफी च मंगे अजा तौबा कीती कोई न अल्लाह दा रसूल फरमांदा तौबा दी नीयत कीती वेंदा तो कहे मौलवी कोल पूछा तो मैं तौबा किवें करा अल्लाह कोल माफिया किवें मंगा अजा मंगिया कोई ना निस दिल च उमंग लई वेंदा दिल च उम्मीद एक अपनी कायम रखी वेंदा मौत रस्ते ते आ गई है तो वत भी अल्लाह बहिश्त च लै गए इस गलों 100 कत्ल करके आ जावे तो वत भी ना उम्मीद ना होवे माफी तू मंगे ते माफ मैं करेंदा वैसा जदा अल्लाह दे रसूल नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम जदा उन्हां दे चाचा हजरत हमजा रजी अल्लाह अन्हु शहीद होए न ओहद दे मैदान दे अंदर अल्लाह दे रसूल उथई रोंदे भी खड़े हैं लाश दे उत्ते अल्लाह दे रसूल दे चाचा दी लाश टुकड़े नाल टुकड़ा होई पई आदे खड़े न अल्लाह मेरा दिल ता इंजादा तो मैं अज जम्मा टुकड़े ना करा पक्षी आवन ते मेरे चाचे दी वजूद दे टुकड़े टुकड़े खा के लगे वजन दी क़यामत दा कायम होवे लोगां दे वजूद कब्रां चों निकल के पाया दे उसी दुनिया ते मेरे चाचे दे वजूद दे टुकड़े टुकड़े पक्षियां चों निकल के पाया दे उस ते मैं आखसा अल्लाह वेख ते सही मैं अपना खानदान इंज कुर्बान करके आया मैं लेकिन मेरे को अपनी फूफी दा किते डर दो किते बर्दाश्त तो बाहर ना हो जाए उस मकाम दे उते खड़ के अल्लाह दे रसूल फरमाया मैं जब तक 70 काफरां दे सरगन्ने चोणवे ना मरे सा उस वक्त तक मैं मुहम्मद रसूलुल्लाह दा दिल ठंडा कोई ना सी अल्लाह दे रसूल ये गल्लां करनियां ऐ पईयां अल्लाह रब्बुल इज्जत फरमाया मेरा सोना गल सुनो साडे कानून चल से नहीं ते असा फैसला कर दिता है तो हिक दे बदले ही कौन है अख दे
بدلے اکھ ہونی ہے، کان دے بدلے کان ہونا ہے، دند دے بدلے دند ہونا ہے، زخم دے بدلے زخم ہونا ہے۔ میرا پیغمبر تو اگر بدلہ گھننا ہی تو ایک دے بدلے ہی کو سیا، اتھے 70 والے قانون ساڈے کو لچا کو کوئی نہ حاصل، سارا واسطے مسئلہ ہی کو بیان ہو سی۔ اللہ دے رسول حضرت حمزہ رضی اللہ عنہ دے قاتل دے بارے آدن 40 دیر تک دعاواں بھی بد دعا بھی کرے دے رہ گئے۔ اللہ تباہ کریو جئی بندے کو جائے میرے چاچے دا مسئلہ کر چھوڑا ہے، جے دی حایت بھی اللہ بدل چھوڑیے، لیکن اللہ دا کرنا ہی نیا کہ وہ دشمن والا ہٹ کے تے اسلام دی دعوت پیا قبول کریں دائے پیا، جن دے حق کے اللہ دا رسول بد دعاواں پہ کریں دے، وہ مسئلہ پیا کلمہ کے پڑھ گندائے پیا۔ اللہ مسئلہ سمجھایا لوگو ہدایت دے وانتے آواں تونی میرے شیر کو بھی اگلے قتل کی تھی وجل انہاں دے دشمنہ کوئی میں ہدایت چڑے نہ آنا، اگر ہدایت دے وانتے نہ آواں محمد رسول اللہ دا سکا چاچا بھی کیوں نہ ہوئے، سران دور روندہ روندہ تا ہٹ سکتا ہے پیا، لیکن ہدایت میں نہیں دے دانا، اگر میں ہدایت دے وانتے آواں تا بلال جائیں کوئی ہدایت چڑے دانا، اگر میں ہدایت دے وانتے آواں تا اپنے مجھیدان دے قاتلہ کوئی ہدایت چڑے دانا، اگر ہدایت دے وانتے آواں تا میں اپنے محمد رسول اللہ جائیں پیغمبر دے چاچیاں کوئی جہنم جمار دے دانا۔ اس گلو دنیا لیو کہیں دی شخصیت والنا پاوی کھائے، کہیں دی قومیت والنا پاوی کھائے، کہیں دی کسی چیز دے والویکھن دی ضرورت کوئی نہیں، اللہ دی رحمت پلوے کھائے، اللہ دی رحمت نال اپنے امیدوں قائم کریں دے والا ہے۔ جدا بندہ اللہ دی رحمت نال امید چا قائم کرے، اللہ دی قسم دنیا تے قانون اللہ کو بدلنے پوان تا بدل چھڑے داؤں دے، لیکن رون دے ہوئے دی اللہ والا ہاں جو پیچھے واللہ نہیں دے داؤں۔ ایک وقت بھی آیا جنہ بی بی خولا رون دی آئی، اللہ دے رسول دے گو یا رسول اللہ میرا خواہ دے میں کو انیا کیس انت علیہ کا زاری امی، میرے اتے انیا جس طرح میرے اتے میری ماں دی پوشتوں دی تے ابتدائی اسلام جی دور جلیہ دے اندر جیرا بندہ اپنی بیوی کو اپنی ماں نال تشبیح چڑے ویا عضو خاص دے نال یا کسی مورد دے نال تشبیح چڑے ویا وہ اپنی بیویوں دے تے انج حرام ہوئیں دی جی میں سکی ماں حرام ہوئیں دی۔ اللہ دے رسول فرمایا امی گالتا ای آئے تو اگر یہ لفظ تے کو خامد آکھ دیتے تا بلکل تو خامد دے ہوتے حرام ہو گئی۔ اللہ دے رسول نال باس مباسہ شروع کر لے آدھی کھڑی یا رسول اللہ اے کلمے تا طلاق لے تا بولے بھی کوئی نہیں لے سا، اے بہودہ لفظ بولے سانتے علیہ کا زاری امی، تو میرے ہوتے جس طرح میرے اتے میری ماں دی پوشتوں دی۔ اللہ دے رسول فرمایا امی میں کچھ نہیں کر سکتا، جو کچھ اللہ دی طرف کو لو حکم ہے میں تو وہ سنا سکتا پیا۔ وقت ہٹ کے اللہ والے بھی شکایت کریں دیئے اللہ میں بھی اجا جوانی دی وچاں میری بچیاں بھی معصومین پیاں، اللہ میں عورت زاد ہو کہ میں کتھو انہا کو پلے ساں کتھو کھوے ساں میرا اللہ ویک تصحیح اللہ طلاق دے لفظ بھی میرے خامد نہیں بولے، صرف اتنا چاہ کے تو میرے ہوتے ہی جی میں میرے ہوتے میری ماں دی پوچھتوں دی۔ اللہ رب العزت اتھائی قرآن دی آیتا چا نازل کی تیاں میرا پیغمبر دسا دے آج تو با ساڑا قانون ہے جیرا بھی بندہ اپنی بیوی نالی میں زہار چا کرے چا وہ کو دسا دے ہو جب تک ترائے چیزاں چو ایک چیز ادا نہ کرے اس وقت تک اپنی بیوی دے نیڑے نہ پیا لگے، یا تا غلام آزاد کرے سی، یا تا وقت 2 مہینے لگاتار روزے رکھ سی، یا وقت 60 مسکین کو کھانا کھوے سی، ان ترائے کمہ چو ایک جا کرے تا تاں بیوی ہوندے رہے سی۔ اللہ مسئلہ سمجھایا او کملا جیرا روندہ روندہ ساڑے کو لا گئے، جیرا روندہ روندہ میرے محمد کو لوا گئے، اساں برداشت نہیں کیتا تو ولا روندیا روندیا ہنجوہ نال واپس ہٹ ونجے کہ وہ دو دنیا لے حس زندو کلمے بھی پڑھ کے تے مصیبتہ کیویں پیان دیا ہے اس
اس گلوں قانون چینج کر چھوڑے دے ہونے ہیں لیکن اساں اپنے مویدہ دے دل نہیں توڑے دے ہونے اس گلوں اللہ نال امید لا کے آیا کر اللہ دی رحمت نال اپنے امیدہ کو قائم چ رکھیا کر ساری دنیا ایک پاسے ہو جاوے تو اللہ وال ڈنگا نہ کرنا چاہے تو کوئی ڈنگا کر نہیں سکتا صحابی آ گئے کہ یا رسول اللہ روزہ ترٹ گئے روزہ پھان بیٹھا اپنا بھی تے گھر علی دوی اللہ دے رسول دے جدا آئے روندہ ودا پیا یا رسول اللہ غلطی وڈی کار آیا کہ غلطی کار آیا ہے تتے دوپارا کو میاں بیوی ایسا کمرے چوڑ گئے نہ روزہ اوندہ رہے تے نہ میرا رہے یا رسول اللہ ہن کے کریے اللہ دے رسول فرمایا یار وقت 2 مہینے لگاتار روزہ رکھنا پوسیا تے یا وقت مسکین سٹھا کو کھانا کھوانا پوسیا یا غلام ازاد چکار اللہ دے رسول دے کو رو کیا دے یا رسول اللہ میں غریبنا 2 مہینہ دی کتھو طاقت ہے دو میں روزے رکھسا اگے کہہ رہی کہ سند رکھی کھڑا دو میں 2 مہینے لگاتار روزے رکھسا باقی تو ساتھ دیو دو مسکینہ کو کھانا چکھوا میرے اپنے یتیم کی نہیں پیٹ بھر کے سونن تے کی نہیں بکھے بھی سائے میں دینا جنہ دے اپنے گھر دے کھامن دے دانے اتنے نہ ہوئے لا اور دوجیاں مسکینہ کو کیویں پیا کھویں لا ہوئے اللہ دے رسول فرمایا یارا میں تا ایو کچھ سنا سکدا میرے واسدی اور گل کوئی نہیں بھی اتھائی روندہ روندہ بہ گیا ہے پیا اللہ رب العزت بندو بس آپ چکیتا ہے ایک بندہ ٹوکرا کھجورہ دا لائے کے آیا ہے آدھا یا رسول اللہ میرے ابے خدمت توڑے جڑیتا ہے ساڑیاں کھجورہ لتھیاں نا اللہ دے رسول فرمائے پہلے اللہ دے رسول دے میرے ابے فرمائے دو پہلے اللہ دے رسول تے خاندان رسول دا کھاوے بعد چسا کھسا اللہ دے رسول فرمائے شاباس و پترا ونج کے اپنے پیو کو دعا سلام چا دے وے ٹھیک ہے تو لگا والے پچھے بھی نہ پیاوے کے جرے وگ گیا اللہ دے رسول ہوئے لے بولے کتھے گیا وہ شخص جرا روندہ ودا اٹھی کھڑا اتھائی روندہ روندہ آکھا لگا یا رسول اللہ مایا فرمایا ٹوکرا چکے نا تے وانج کے جتنے غریب مسکین شار دینا ساریا کو کھوا چاہتے کفارہ دا ہوئے سی ٹوکرا کھین کھڑا تے آکھا لگا یا رسول اللہ تو اڈی تا اللہ نال گل ہو دی رہا دی اللہ کو پوچھ گنو پورے شار بھرے دے وچوں میرے تو ود کے غریب فرمایا وانیا اپنیا کو کھوا چاہتے کفارے ادا ہوئے سینا اوہ بندے آئی کو پھیرا اللہ نا اللہ کے تویک دیکھ ایک دفعہ محبت دا پہلو نبھا کے تویک ایک دفعہ اللہ دیا رحمتا نال امیدہ لا کے تویک جا اللہ رب العزت اس وقت قانون بدلنے پوئنا تے بدل چھوڑے دے ہیں لیکن روندے کو ہٹان نہیں دے دے ہونے اس گلو جتنی بھی گناہ ہو جاویں کہیں کو بھی کھاون دی ضرورت نہیں کہیں مولی کو ڈساون دی ضرورت نہیں کسی کو لو پچھان دی ضرورت نہیں سویرے دم دی سیری دے ٹائم یا راتے راتے اٹھی بوئیں چوپ کر کے میں ہاتھ چا جوڑے اگر اکھیاں چو آنسو بھی نہ ہونی صرف رومان علی شکل تو چا بڑھاویں یہ شکلہ تو اختیار کریں دعوائیں تے 100 سالہ دے گناہ معاف ہوئے اس گالوں میرا پیمباری نہ کو آکا اے میں معاف کرنا لا لوگو غفور میں ایو جیاں غفور رحیمہ آسو تا گناہاں نہ لڈیج گے لیکن جیرے میرے دربار جو ہٹا لگ سو تا رحیم ایو جیاں تو سکھنے گناہ بھی معاف کرے سان تے رحمت دیاں جلّاں بھر بھر دے سان لیکن ایک خیال رکھا ہے انہا کو کھائے جڑ دے بڑھ دے نہ راوند متا یا کہ نہ جاتا جوانی ودیے اجر تک کئی دیوارا فصل اجاڑ گھنو کئی دیوارا مڈی کھا گھنو تے وات توبہ کرے سو حالے تا ساں تکڑے ودے ہیں حالے ساڑے ہوتے موت نہیں آندی نہیں موت پتا کوئی نہیں ایک ساتھ ویندے یارو کوئی پتا کوئی نہیں ایک لمحے دعوے پتا کوئی نہیں جدہ وقت آگیا موت اللہ اگلا ایک ساوی وادو لمن نہیں دیونا اس گلوں میرا پیمبری نہ کو آگ دے وانیبو الہ
ربکم آؤ ہن غلطیاں جیریاں ہو گئے پچھلیاں تا ویڑ چھڑ ہو گئیاں انیبو الى ربکم آج تو بعد جتنی زندگی دے دہاڑے نے امیداں اسی نال لوائے قبراں نال نہ پہلوائے امیداں اسی نال لوائے غیرہ نال نہ پہلوائے امیداں اسی نال لوائے کہیں دیا تھکا نال امیداں نہ پہلوائے انیبو الى ربکم اپنے رب والی نہ بچ اختیار کرو اپنے رب وال توجہ کرو واسلمو لہو من قبل تے بھی خیال رکھے ہوئے بندیو اسلمو لہو اسی اللہ دے تو سا فرما بردار بن ونجو تین نہ ہوئے متا جڑ دے رہے وجہ نہیں میں گناہ کر دے خدا دے عذاب آگیا توت تو کو کہیں اپنی اصلاح کرن کوئی نہیں دے بڑا اس گلو من قبل ایات یکم العذاب ثم لا تنصرون عذاب دے آمن کو لو پہلے معافیا مانگ گینو پہلے اللہ نال صلح اپنی کار گیندو عذاب دے آمن کو لو پہلے اپنے گنتیا تو سا بخشوا گینو تے جدائے گل سنو اللہ دا عذاب آگیا تا کوئی توڑی مدد نہ کر سکسی کوئی اللہ کو لو تو کو بچوا کوئی نہیں سکنا اس گلوں خیال رکھے وَاتَّبِعُوا أَحْسَنَ مَا أُنزِلَ إِلَيْكُم مِّن رَّبِّكُمْ اس آسان دے پیچھے لگ ونجائے قرآن دے پیچھے لگ ونجائے جو گلے دسدا ونجے اوہ منے دے ہوئے جس تو رکیں دا ہوئے اتھو رک دے ونجائے اگر اندہ حکم منے سو تاوی بھانڈے تو آدھے بھرے رہے ویسے جی تو منع کرے دے رک ویسو تاوی بھانڈے تو آدھے بھرے رہے ویسے آسان دے پیچھے تو سا لگے رہے ونجائے اس دے پیچھے تو سا چل دے ہوئے تے خیال رکھائے متا کھائے دو چاند نیت حضرات دیا گلہ مان گندے ہیں چاند نیت بزرگ دے کول مان گندے ہیں نہیں موت دا پتہ کوئی نہیں کہ تھیں انجنا ہوئے عذابا ونجے تے تو سا جڑ دے بڑھ دے ودے ہو تو سا جڑ دے بڑھ دے ہوئے تھے عذاب انو آگیا تھا وات کہیں تو کوئی دیتے عمل کراڑا وات تو کوئی تھے کہہ نہیں چل رہا اس گالو موت دے آمن تو پہلے اپنی تیاریاں کر کے رکھ اے دنیا فانی فنا ویسی کل من علیہ فان وَيَبْقَ وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ ایک اللہ رب العزت ذات راسی اوہ لوگو دنیا فانی ختم ہو ونجنی اے ہمیشہ واسطے رانی کوئی نہیں اس گلو موت پتہ کوئی نہیں تے متا تو سا اوہ شرک کرے دے رہے ونجو اوہ غلطیاں دے اندر مبتلا رہے ونجو ایات یکم العذاب بغتتاں وانتم لا تشعرون یہ غلطیاں تو سرائے ونجو اللہ دا عذاب اچانک آ گیا تو وقت تو کو پتہ تھا لگنا کوئی نہیں وقت تو کو عمل دا موقع ملنا کوئی نہیں ان دے مطابق ایمان بڑھاون دا موقع ملنا کوئی نہیں اس گلوں جدا سمجھ آ گئی نے وقت مردے مر جوائے اللہ دے قرآن دے خلاف نہ پہ کرائے تو سا وقت جڑائے بڑھائے نہ پائے جتھے بھی بیٹھے ہوئے اتھائیں اپنے غلطیاں دی بازرتا منگ دے ونجائے آئندہ واسطے اپنے دل چے منگ رکھی ونجائے گرہ لیندے ونجائے کہ جیری بھی زندگی ساڑی باقی ہے قرآن تو اسا خلاف نہ پہ کرے ایک کام تو سا کریں دے رہے ونجائے تب وقت بھی بچا ہو ویسے دو اگر اللہ دا عذاب آگیا تے وقت بچا کوئی نہیں دو جیرے اللہ دا عذاب آونجے فرعون بھی آدھا رہے گئے دو میں رب تے موسیٰ تے ہارون دا جرا رب میں بھی ایمان گھن آیا اسا کے کھڑ ہونتے کو سمجھ لگی اور تک تا دا وے آلہ ربکم بولالا میرے نال دا تا ہو رب ہون جرے دو چارتے کو غوتے لگے نا ہون جرے تیرے نک کی جو موچ پانی وڑے تھے ہونتے کو پتہ لگے تو رب کون ہے یا سالا ہوں علیہ تا آدھا کھڑا تو میں اللہ تے ایمان گھن آیا
میں رب تے ایمان کینا ہاں جیڑا موسیٰ دا بھی رب ہے ہارون دا بھی رب ہے۔ اللہ فرمایا ہون رب رب آکھن دی تھے گنجائش اوہ گل ہو گئی پہلے سمجھ ویندا تا تیرے کول موسیٰ کلیم اللہ بھی آیا ہارون بھی آیا تے کو ہر طریقے نال سمجھ آیا نے لیکن تو اپنی مگری اپٹھی دے ہوتے اڑا بھی رہ گیا میں انہاں کو دھدکیر بھی چھوڑا بھی انہاں کو مجنون بھی آکھا بھی انہاں کو مسحور بھی آکھا بھی پیو ڈاڈے دے دین دے خلاف بھی آکھاوے انہاں دے ہوتے فتوے بھی لائے آنے انہاں دے منن اللہ کو سولیاں تے بھی چڑھایا ہوئے ان دے منن اللہ دے بچڑیاں کو چھریاں بھی پھروائیاں آنے ہون جرے جدہ دے ہوتے عذاب آگی آئے پیا ہون کھڑا دے دمائے ہون اللہ تے ایمان کے نیا ایو جے ایمان دے سا کو ضرورت کوئی نہیں اس گلوں پہلے ایمان کی نہ دا بہتر ہو بنیا اس گلوں بندے ہو بندہ جس وقت مرن دی کندی تے آ جاوے روح ہنزلی تے پہنچ جاوے باویں لاکھ دفعہ بھی اللہ اللہ کردہ رہ جاوے اس تو بعد اور توبہ دے دروازے بند ہو جا سینا اس گلوں پہلے اپنے غلطیاں دی معافی مانگ لو پہلے اپنے غلطیاں کو معذرت غلطیاں دی معذرت اللہ دے کو کر لو اپنی غلطی کو غلطی سمجھ لو تاکہ پتہ کوئی نہیں دو خدا جان دے کہرے موڑ تے موت آ جاوے اے غلطی بندہ غلطی کو غلطی چا سمجھے گناہ کو گناہ چا سمجھے قصور کو قصور چا سمجھے معافیاں مگدہ ونجے تائی میں صاف ہوندہ ہے جی میں ماں دے پیٹ جو تازہ بچہ آندہ ہے توبہ تا نسود ہی کرے اے نہ کرے تو ہون توبہ چا کرے تے وات ہٹ کے ہوئے گناہ میں شروع تھی وجہ ہونا کہ توبہ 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 تے وات ہٹ کے جیندہ مال ملے سو بھی رگڑا لگ جاوے ہونا کہ توبہ توبہ تے وات ہٹ کے غیر اللہ دے نا دیا مٹھائیاں بھی کھامنا شروع کر رہے ہیں ہونا دا کھڑا ہوئے توبہ توبہ تے وات ہٹ کے غیر اللہ دیا دیگا بھی چٹیندہ پیا ہوئے مردہ مر جاوے توبہ ایج کرے جس کو توبہ تن نسود آدل سو اصل آدل جیرا تھان ہوندہ ہے بکری دا یا گاں دا جیرا پاندہ نکالا وجہ نا تو اس کو آدن چیک کرو اندہ سو چیک کر کہ سرڑی ہے یا سخت ہے اوہ سو فرمایا توبہ اینج کر جیوے او پاندہ دودھ دا نکلا ہو یا تھانی جو دنیا رال جاوے تے واپس نہیں کر سکتی ایویں تو جرے گناہ کولو توبہ کر وقت مردہ مر جاویں ہٹ کے والا گناہ نہ کرے اس نیت نہ حل توبہ چکیتی کر تے ساڑھا توبہ دا کیرا طریقہ ہے اتھائی بائے کہ توبہ توبہ کرے دے راسو توبہ توبہ استغفر اللہ لا حول ولا قوت اتھے تا اتنے آکسو تو سونا لائے سن سی بھئی ہون کوئی بیت اللہ دا طواف کر کے آئے بیٹھا خیر آوے سے نمہ حاجی بان کے آئے تے جرے ہاتھ کے ولا آوے سا ولا کوئی کتے گئی توبہ تے کہ ایسا کیتی گئی توبہ وات ہاتھ کے ایسا انہا گناہ میں چو منحمک ہوئے دے آج ان دی وجہ کہہ رہی ہے آج وجہ یہ ہے کہ مسلمان آج وہ ایک مسجد وچ میل کے بھی نہیں کھڑ سکتا پیا یہ سارے بندے دے اپنے گناہ دا وبال ہوتا ہے ان دے گناہ دی اتنی سزا ہوندی تو خدا ایو جی وقت مسلط کر دیں دے حاکم بھی تے ایو جی بیماریاں بھی مسلط کر دیں دے جیرا وہ کو چنگے ڈنڈے نال وقت رگڑوائی رکھدا ہے و جب تک اللہ دے رسول فرمایا ہے جیرے لوگ اللہ دا حق دیونا بند کر دے سن زکاة و شوری نہ دیونا کوئی لئی وقت اللہ ایو جی اتو ظالم مسلط کرے سن جیرے زبردستی نہ کولو ٹیکس وصول کرے سن تے اللہ ایو جی انہاں دے ہوتے مصیبتہ مسلط کرے سر جیرے انہاں دے پیو ڈاڈے بھی کہ نہیں انہاں دا نا سوڑا نہ ہو سی آج ویکھو ہوئے مصیبتہ مسلط ہو گئے کہ ہر بندہ پریشان ہے غمگین ہے ہر بندہ کوشش چلے گے کہ میں کہیں طریقے نال اپنے گھر دے کمرے چی بیٹھا رہا میں باہر نہ نکلا اتنی دہشت پھیل چکی ہے یہ سارے کیا وجہ ہے ساڑے گناہوں دا وبال ہے یہ سارے گناہ ہے جتنے ایو جے کرتوت کرے دے ہیں سا جنہ دے آج وہ کرتوت ایو جے شکلاں پکڑ کے خدا ساڑے تے مسلط کر دیتا اس گلو فرمایا خیال رکھیں جڑدہ نہ رہ جاؤں مت کل کل تو آکھیں ہائے اللہ افسوس کھڑا کریں داؤں میں تزیاتی کر کھڑا اللہ دے حقیج ہائے میں تا ذلیل ہو گیا میں تباہ ہو گیا میں تا حسن اللہ نال حسدہ بھی رہ گیا
مذاق کرن والا نال کریندا بھی رہ گیا متا کل کو لادا تو کاج تو اللہ تھوڑی وقت چمے کو دیویا تا میں ہدایت اپناواں میں متقی بن ونجا میں مسلمان بن ونجا میں ہدایت یافتہ بن جاواں میں اپنے گناہاں دی معافی چا منگا اللہ کو معذرت چا کراں غلطیاں دی معافی منگ چھوڑاں مکاش کے ہک تھوڑا جیاں لمحہ بے کو مل ونجا لیکن اتھے حسرتاں کرن تو سوا اور کچھ بھی حاصل نہیں ہونا دنیا لیو اس گلوں مرد مر ونجے اجڑ دے اجڑ ونجائے لیکن اللہ دی رحمت تو بس زن نہ پاؤ آئے اللہ دی قسم ہے جرا بندہ اللہ دی رحمت تو بس زن نہ ہوئے اللہ دی رحمت تو امیدہ نہ تروڑے او بندہ اجڑ نہیں سکدا ہوندا او اجڑ دا ہوئے بندہ جرا اللہ تو بس زن ہو ونجے اللہ دی رحمت تو امیدہ تروڑ ونجے اس گالوں میرا اللہ پیا دینے لا تکنتو من رحمت اللہ ہر دیاں رحمتاں تو امیداں ترٹ ویندیاں ماں دیاں بھی شفقتاں ہوندیاں پتران دے سران دے ہوتے ماں بھی ہکڑی فوت ہو ویندی پتر چھوڑ ویندی پیو دیاں بھی رحمتاں ہوندیاں پتران دے لیکن پیو والیاں رحمتاں بھی ہکڑی اٹھ ویندیاں پیو ٹور ویندے جان دو پچھو مامیاں تے نانیاں تے ماسیاں تے خالاں لیاں بھی رحمتاں تے شفقتاں ہوندیاں دیکھ تے بھال ہوندی او بھی ترٹ ویندیاں اس گالوں سارے چھوڑ ویسنی سارے نکھڑ ویسنی سارے نکھڑ کے علی داؤ ویسا لیکن تو اپنی اللہ دی رحمت تو نہ پیا نکھڑے اگر تو نہ نکھڑے ہو تو سچی گلی ود کے نہیں تو جڑ سے کوئی نہ لا تکنتو من رحمت اللہ اللہ دی رحمت نو امید نہ ہوئے مسلمانا اس گالو ٹھیک ہے ہون تک دنیا بھولی رہ گئی پھر کی رہ گئی بدتاں بھی کریں دی رہ گئی کل خانیاں بھی کیتے نہیں تیجے بھی کیتے نہیں چلیسویں بھی کیتے نہیں یارویاں بھی کریں دا رہ گئے بارویاں بھی کریں دا رہ گئے جمعراتاں بھی کریں دا رہ گئے ماں پیو دے کل خانیاں دے چاول بھی پکا پکا کے وڈیں دا رہ گئے غیران دے ناتے بکرے بھی دے دا رہ گئے غیران دیا قبران تے ون کے سجدے بھی کریں دا رہ گئے کیونکہ شیطان آ کے آیا اللہ کو فَبِعِزَّتِكَ لَأُغْوِيَنَّهُمْ أَجْمَعِينَ إِلَّا عِبَادَكَ مِنْهُمُ الْمُخْلَصِينَ اللہ میں کو تیری عزت دی قسم میں گمراہ کرے سا ساریاں کو گمراہ کرے سا میں تو ایک آدم کو تعظیمی سجدہ نہیں کیتا میں نہ کو قبران دے سجدے کروے دارا ہے ویسا آج ویکت صحیح شیطان مقابلہ کیتا ہے حالانکہ بیت اللہ دوان کے طواف دا ثواب ہے لیکن بیت اللہ دے مقابلے دے اندر پیران دیا قبران دے سجدے کروائے لیسا آپ زمزم پیمنا شفائی پیا لیکن ان دے مقابلے دے اندر پیر دے کھارے پانی کو شفا ثابت کر کے دکھایا ہے زبیا حجر اسود کو بوسا دے وانال گناہ معاف ہونے ہیں لیکن شیطان مقابلے چاہ کے پیر دی قبر کو چموائے تے گناہ معاف کا اعلان کرے دائے اوے میدان محشر دے اندر اوے منات عرفہ دے اندر ون کے لوگ قربانی کریں دے بنا دے اللہ یہ ہوا مقابلے چاہ کے دے پیر دے تھلے تے قربانیاں شروع کروا دیتے ہیں صفا تے مروہ تے دوڑنا ثواب ہے یہ پیر دے قبرہ دے اتے دوڑا مروا دیتے ہیں ان پھیاں اوے لوگوں ویکو تو صحیح شیطان کنج مقابلے چاہیا ہے پیا کیونکہ اللہ کو آکے آیا فَبِعِزَّتِكَ لَأُغْوِيَنَّهُمْ أَجْمَعِينَ إِلَّا عِبَادَكَ مِنْهُمُ الْمُخْلَصِينَ اللہ میں کو تیری عزت دی قسم ہے میں ساریاں کو گمراہ کرے سا لیکن تیرے مخلص تیرے بندے ہو سن انہاں تے میرا زور کوئی نہیں چلنا جیرے تیرے مننا لے ہو سن جیرے تیرے حکم دے پابند ہو سن جیرے تیرے حکم دے خلاف کرنا لے نہ ہو سن جنہاں کو تائیں مخلص بنایا اللہ انہاں تے میرے وار نہیں لگنا
دینے میں کوششاں تا وڈیاں کرے سا لیکن انہاں کو میں گمراہ نہیں کر سکنا باقی ساری دنیا کو میں گمراہ کریں دا رہے ویسا اس گلوں شیطان بھی تیرا دشمنے پیا اے سارے چیلنج کر کے آیا شیطان اس گلوں بندے آئے ساریاں جتنیاں بھی غلطیاں ہو گئے غلطیاں دیاں معذرتاں اللہ دے دروازے کریں داواں اللہ دی رحمت نال امیداں لے داواں باقی سارا نال امیداں ترڑیندا رہے واں سارے نال رشتے ترٹ ونجن خیر صلاح کوئی گل نہیں اللہ نال رشتے نہ توڑ اے کم تو کریندا رہے واں تے اللہ تے کو دنیا آخرت جو مال و مال کرے اللہ مال دی توفیق عطا فرمائے